دنیا دے اندر جے بیٹے دی شادی کرنی ہوئے اتھے نٹ تے پھنڈ تے کنجریاں نچا کے اتھے لکھاں دے لکھ خرچ پیا کردا ہے، نریاں فضول خرچیاں پیا کردا ہے۔ بیٹی دی شادی کرنی ہے جناب، اس وجہ واسطے 2 لاکھ دا جہیز کٹھا کیتا ہے، اس واسطے اور پیچھا پلے کئی شے نہیں رہ گئی، زمیناں تے جائیداداں تے رقبے تے پلاٹ ویچ ویچ کے جہیز دی لعنت دے اندر لگا کھلوتا ہے۔ جناب بیٹی دی شادی کرنی ہے کدیں میری بیٹی جناب ونجے ہو جے معاشرے دے اندر تے لوگ جناب کو میری نک نہ کٹیج ونجے، جو لوگ آخر چوکھا جہیز چاہ کے آئیے، وہ کیڑی شریعت تے کو حکم دیتا ہے، ایک کیڑی شریعت تینوں تعلیم دیتی ہے؟ فضول خرچیاں دے اندر تا سب کچھ کردا پیا ہے۔ بیٹے دی شادی آ ونجے کوئی جناب نٹ تے پھنڈ لگے کھلوتے ہوئے، اتھے ملک صاحب نو ڈٹھا کرو، اتھے چودھری صاحب تے خان صاحب نو ڈٹھا کرو، اتھے جناب لکھاں دے لکھ نوٹ پیا نچھاور کردا ہے کجریاں دے